آنا میرے برادر پہلا پوائنٹ اج دے خطبہ جمعۃ المبارک دا کہ توبہ دا معنی و مفہوم کیا ہے۔ توبہ دا لغوی معنی ہے رجوع کرنا، لوٹنا، اور شریعت دے اندر توبہ دا معنی انسان جڑا گناہ کر کے اللہ رب رحمان تو دور چا چکیا ہوندا ہے، انسان دا واپس اپنے رب دی طرف پلٹنا اور اپنے گناہاں دیاں معافیاں منگنا اور رب دی رحمت نو حاصل کرنا، اے ہے توبہ۔ اور اس توبہ دا حکم رب کریم نے مومناں نو دیتا ہے، اللہ پاک نے مومناں نو یہ حکم دیتا ہے، چونکہ حضرت انسان زندگی گزاردا ہے، کسے نہ کسے موقع تے غلطی ہو جاندی ہے، کمی کوتاہی ہو جاندی ہے، ظلم کر بیٹھتا ہے، اس کر کے رب کریم نے مومناں نو یہ حکم دیتا ہے کہ اپنے رب رحمان کو پکی سچی توبہ کرو، اور رب کریم نے یہ بھی اعلان کیتا ہے کہ رب کریم تہاڈی توبہ قبول کر کے تانوں جنتاں دا وارث بھی بنا دے گا۔ آؤ نا ذرا غور کریے، رب دا قرآن اعلان کر رہے ہیں اور مومناں نو یہ حکم دے رہے ہیں۔ اللہ فرما رہے ہیں یا ایھا الذین آمنوا توبوا الی اللہ توبۃ نصوحا۔ اللہ فرماندے نے ایمان والے ہو، اللہ دے ہاں پکی سچی توبہ کرو۔ آنا میرے برادر ایک قرآن حکم دے رہے ای مومناں نو، تے میں تینوں دسنا کی چاہنا وام، اے توبہ کوئی چھوٹا موٹا عمل نہیں بلکہ اے نبیاں دی سنت ہے۔ نبی آئے نام کوئی تھوڑی موٹی کمی کوتاہی ہو جایا کر دیم، زندگی دے اندر غلطی ہو جایا کر دیم تے فوراً رب دی طرف پلٹ دیم، اے نبیاں دی سنتی۔ آنا میں تیرے سامنے ایک نبی دا تذکرہ کرنا وام، نبی دا نام ہے حضرت آدم علیہ السلام۔ اللہ رب رحمان نے نبی نو اپنے ہتھاں دے نال بنایا ہے، نبی بڑیاں عظمتاں والا، سارے انساناں دا باپ آدم علیہ السلام اللہ پاک نے جنت دے اندر ٹھہرا دیتا نام۔ رب کریم دا قرآن اعلان کر رہی فَكُلَا مِنْ حَيْثُ شِئْتُمَا، رب کریم نے کہا اے آدم تے آدم دی بیوی حوا، توڑا جتھوں دل کرے جنت دے اندروں کھاؤ پیو، جنہ دل کرے کھاؤ پیو، وَلَا تَقْرَبَا هَذِهِ الشَّجَرَةَ، اللہ فرماندے نے لیکن اس درخت دے قریب نہیں جانا، نہ ہی اندہ پھل کھانا ہے۔ ایک درخت تو منع کیتا، باقی ساری جنت دا وارث حضرت آدم نو بنایا سی، جتھوں دل کردا حضرت آدم کھاندے پیندے۔ ایک دن شیطان نے انہاں نو پھسلا دیتا نام، اے اس درخت دے قریب بھی چلے گئے، انہاں نے اس درخت دا پھل بھی کھا لیا نام، رب العالمین دی نافرمانی ہو گئی۔ رب العالمین نے حکم دیتا فَأَزَلَّهُمَا الشَّيْطَانُ عَنْهَا فَأَخْرَجَهُمَا مِمَّا كَانَا فِيهِ، اللہ پاک نے حکم دے دیتا آدم ان زمین تے چلے جا، پہلے میں جنت تینوں اوویں ہی دتی سی، ان جنت لین واسطے میں رب رحمان نو راضی کر پھر میں تینوں جنتاں دا وارث بناواں گا۔ ہن آدم علیہ السلام زمین تے آ چکے نے، جنت چوں نکل چکے نے، غلطی بھی ہو گئی ہے نا، کمی کوتاہی بھی ہو گئی ہے نا، لیکن رب دا نبی اور مومناں نو سمجھانا کی چاہ رہے اللہ پاک کہ توڑے کول بھی کلی غلطی تے کمی کوتاہی ہوئے، رب العالمین دی طرف پلٹو۔ اور رب دا قرآن کہہ رہے نا، آدم علیہ السلام نے الفاظ بولے ربنا ظلمنا انفسنا، اللہ میں آدم نے میری بیوی حوا نے اپنی جاناں دے اتے ظلم کیتا ہے، اِلَّمْ تَغْفِرْ لَنَا وَتَرْحَمْنَا، اللہ اگر تو معاف نہ کیتا، اللہ اگر رحم نہ کیتا، لَنَكُونَنَّ مِنَ الْخَاسِرِينَ، اللہ
अल्लाह मैं आदम ते आदम दी बीवी नुकसान उठान वालियां विचों हो जावांगे, घाटा उठान वालियां दे विचों हो जावांगे। रब्बा मैं आदम ते आदम दी बीवी नूं मुआफ फरमा। अल्लाह पाक फरमांदे ने असीं आदम नूं भी मुआफ कर दिता, असीं आदम दी बीवी हव्वा नूं भी मुआफ कर दिता। मैं तेनू बयान कर रहा वां, ए तौबा जेड़ा इनू छोटा मोटा अमल नहीं समझना। रमजानुल मुबारक तेरी जिंदगी दे अंदरों जा रही, तू नेकियां कर रहे हैं, नेकियां करन दे नाल नाल जन्नत दा डायरेक्ट हुसूल लैन वास्ते, जन्नत नू डायरेक्ट हासिल करन वास्ते तेनू दूसरा काम तौबा वाला अपनाना पैना है। जेड़े जिंदगी दे अंदर कबीरा गुनाह कीते, तेरे कोल कमी कोताही हो गई, उन्हां दी मुआफी मंगना। अद्धा रमजानुल मुबारक गुजर गई, रब दे दरबार च आना, फिर रब नू पुकारना, अपने गुनाहां दियां मुआफियां मंगना। आना मैं तेनू दस रहा वां, तौबा नबियां दी सुन्नत है। पहले नबी दा तस्करा कर चुकिया वां, एक दूसरा नबी नूह अलैहिस्सलाम उलुल अज़म पैगंबरां दे अंदर शुमार हुंदा है। नूह नबी दा, नूह नबी नू रब ने हुक्म दिता नाम, नूह नबी कश्ती दे अंदर सवार हो जा, पहले कश्ती बना, फिर उनके अंदर सवार हो जा, मोमिना नू भी उनके अंदर सवार कर लई। हुण मैं रब ने देख लिया 950 साल मैं रब दे नबी ने इन्हां नू दावत दिती है, लेकिन फिर भी ये दीन दी तरफ नहीं आए नाम, फिर भी ये रब रहमान दी तरफ नहीं आए। हुण मैं रब दा इन्हां उत्ते अजाब आएगा, हुण मैं रब इन्हां नू दसांगा रब कौन हुंदा है। अल्लाह पाक ने नूह नबी नू भी ते उनदे नाल मोमिना नू भी कश्ती दे अंदर सवार करवा दिता, ते अल्लाह पाक ने फिर थोड़ा जिहा इंज करके पानी भेजिया नाम, नूह नबी उन कश्ती दे अंदर है, नूह नबी दे नाल मोमिन भी कश्ती दे अंदर ने। नूह नबी ने देखा मेरा बेटा कश्ती तो बाहर है, ते नूह नबी नू ते पता सी नाम अज दे दिन रब दे गजब तो कोई भी बचाने वाला नहीं हैगा, ते फौरन ही आवाज लगाई अपने बेटे नू, वा नादा नूह इब्नहु वा काना फी माजिली या बुनैया अरकम माना। मेरे बेटे आ जा, साडे नाल कश्ती दे अंदर सवार हो जा। ओ बेटा की कहंदा पानी हले थोड़ा थोड़ा आया है ना, कहंदा काला सावी इला जबली यासिमुनी मिनल मा। अब्बा जान जदों पानी आएगा मैं पहाड़ दियां चोटियां ते चढ़ जावांगा नाम, मैं पानी तो बच जावांगा। ते अब्बा की फरमांदा है काला ला आसिमल यौम मिन अमरिल्लाहि इल्ला मर रहीम। नूह नबी फरमांदे ने ऐ मेरे बेटे अज दे दिन अल्लाह दे गजब तो कोई भी बचान वाला नहीं हैगा। ते नूह नबी दियां नजरां दे सामने इंज करके पानी आया, छल्लां आईयां ते नूह नबी दे बेटे नू बहा करके ले गईयां। ते नूह नबी ने जदों ये मंजर देखा ना फौरन जुबान दे अंदरों अल्फाज निकले, कुरान कह रही कुरान आला या नूह व नादा नूह रब्बहू फ़क़ाल रब्बी इन्न इब्नी मिन अहली व इन्न वादकल हक़्क़ु व अंत अहकमुल हाकिमीन। नूह नबी फरमांदे ने अल्लाह ए मेरा बेटा है, मेरा बेटा मेरे अहल दे अंदरों है, ते तू वादा कीता सी नूह मैं तेरे अहल नू बचावांगा। अल्लाह पाक ने फौरन ही डांट दिता ना क़ाला या नूह इन्नहु लैसा मिन अहलिका। अल्लाह फरमांदे ने तेरा बेटा तेरे अहल चो नहीं सी। क़ाला या नूह इन्नहु लैसा मिन अहलिका इन्नहु अमलुन गैरु सालिह। उनदे अमल चंगे नहीं सी, जिंदे अमल चंगे सी ओ तेरे अहल विचों सी, ओ मोमिन सी, ते जिंदे अमल चंगे नहीं ओ तेरे अहल चों नहीं। मैं रब तेनू ए नसीहत कर रहा वां, नू तू उस चीज दे बारे मैं रब दे कोलों सवाल ही नहीं करना जिस चीज दा तेनू इलम ना होए। अगर तू सवाल करेगा ते तू खसारा उठान वालियां विचों हो जाएगा ना। जिदों रब ने थोड़ी जिवें तंबीह कीती ना नूह नबी नू, ते नूह नबी नू फौरन पता चलिया मैं गलती कर बैठा, फौरन ही रब नू आवाज़ां लगाइयां ने ते कहंदे की ने काला रब्बी इन्नी आऊज़ु बिका अन
ان اسألک ما لیس لی بہ علم والا تغفر لی وترحمنی اکن من الخاسرین. آدم علیہ السلام کو غلطی ہے یو کی کہہ رہے ہیں اِلَّمْ تَغْفِرْ لَنَا. نو نبی کی کہہ رہے ہیں اِلَّا تَغْفِرْ لِي. آدم نبی غلطی کر کے کہندے نے اللہ تو مینوں آدم نو معاف فرمانا. نو نبی کو غلطی ہو یہ نو نبی بھی کہہ رہے ہیں اِلَّا تَغْفِرْ لِي اللہ معاف فرمانا. آدم علیہ السلام دوسرے لفظ بولے نے ترحمنا اللہ میں آدم تے رحم کرنا. نو نبی بھی دوسرے الفاظ بولے نے ترحمنی اللہ میں نو تے رحم کرنا اکم من الخاسرین اللہ اگر تو رحم نہ کیتا میں نقصان اٹھان والیاں وچوں ہو جاواں گا. آنا میرے برادر تو ہی قدیم پیار نہ نماز دے اندر کیا کرنا رب العالمین نو پکاریا کرنا نبیاں والے الفاظیم. آدم علیہ السلام کہندے نے لم تغفر لنا ترحمنا. نو نبی کہہ رہے ہیں الا تغفر لی وترحمنی. تے تو تے میں کی کہنا ہے اللہم اغفر لی اللہم اغفر لی. ادھا رمضان المبارک گزر چکے ہیں میرے برادر ان کلمات نو پکڑنا اللہم اغفر لی اللہ مینوں معاف فرمانا ورحمنی اللہ میں گناہگار تے رحم فرمانا وحدنی اللہ میں گناہگار نو ہدایت دے دینا وعافنی اللہ میں بیمار نو شفا دے دینا ورزقنی اللہ میں فقیر نو رزق کثیر دے دینا. تم ہی کدی پیار دے نال کیا کرنا محبت دے نال کیا کرنا مودت دے نال کیا کرنا. رب العالمین نے نبیاں دیاں سنیاں ہی رب العالمین تیری بھی سنے گا نا. بولتے صحیح اللہم اغفر لی. جگہ نے پیر آمینہ دلال جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے اپنے پیارے صحابی اپنے غار یار نو نماز دے اندر دعا سکھائی نا. اے ابو بکر بولیا کرنا نماز دے اندر کلمات بولیا کرنا اللہم انی ظلمت نفسی ظلما کثیرا. اللہ اتنی زندگی گزر گئی ہے اللہ گناہ بڑے کیتے ولا یغفر الذنوب اللہ تیرے تو علاوہ کوئی گناہ معاف کرنے والا بھی نہیں ولا یغفر الذنوب الا انت فاغفر لی. اور بھی نبی جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم خود ابو بکر صدیق رضی اللہ عنہ اے الفاظ سکھا رہے ہیں تو پڑھنا ابو بکر پڑھیا کر فاغفر لی مغفرتا من عندک ورحمنی انک انت الغفور الرحیم. تم یہ الفاظ پڑھیا کر کیا کرنا ان کا ترجمہ بتائی کیے اوہ کتے جانا بوہا چھڑ کے اے میرے خالقا کتے جانا بوہا چھڑ کے اے میرے خالقا میرا تیرے بنا کون میرے سچے مالکا مینو اپنے بوہے وچ کھلو لین دے تیرے بوہے وچ بہ کے اللہ رو لین دے ایسے بوہے چوں کھلو کے ہائی مارنا بچلی کالیاں دے نالو دولائی سوارنا اور لڑی ہنجواں والی سمسام نو اور لڑی ہنجواں والی سمسام نو برو لین دے اپنے بوہے وچ بہ کے اللہ رو لین دے تمہیں
محبت دے نال بیٹھنا، چاہت دے نال بیٹھنا، مودت دے نال بیٹھنا، اللہ رب رحمان تیری بھی زندگی دے گناہ معاف فرمائے گا۔ او تے خود ہی اعلان کر رہے نا، اللہ غفار، اللہ بخشن ہار۔ غفار دا مانا اللہ بخشن والا ہے۔ آنا میرے برادر، آج دے خطبہ جمعہ المبارک دا دوسرا پوائنٹ کہ توبہ قبول ہون دیاں شرطاں کی نے۔ تو رب دے دربار دے اندر آئے نا تے رب العالمین نو پکارے نا، پھر انہاں چار شرطاں نو تینوں پورا کرنا پینا ہے۔ انہاں چار شرطاں تے پورا اترے گا نا تے تیری توبہ رب قبول فرمائے گا۔ پہلی شرط تو رب دے دربار دے اندر آئے نا تے جڑے گناہ تو توبہ کرنا ہے، تو ظلم کیتے نے تے ظلمہ تو توبہ کرنا ہے نا تے پھر اج تو بعد ظلم نو چھڑ دے، جڑے گناہ تو توبہ کر رہے ہیں انہوں پکا پکا چھڑ دینا، پھر اس تو بعد وہ گناہ نہیں کرنا۔ اور دوسری شرط کی ہے اپنے اس گناہ دے اتے شرمندہ ہونا، جڑا تو گناہ کیتے نا، جڑے تو اپنی جان دے اتے ظلم کیتے نا، انہاں گناہاں تے شرمندہ ہونا، نادم ہونا۔ اور تیسری شرط دوبارہ نہ کرن دا پختہ عزم کرنا، دوبارہ کبھی بھی زندگی دے اندر وہ گناہ نہیں کرنا، رب دے نال وعدہ کرنا۔ اور چوتھی شرط سچے دل دے نال توبہ کرنی ہے، سچے دل دے نال توبہ کرے گا پھر رب رحمان توبہ دا مول پا دے گا۔ آنا میرے نبی دا زمانے ایک عورت آمینہ دے لال کو لائی ہے، اے عورت زنا دی وجہ تو حاملہ ہو چکی سی تے آکے کہندی اس کی اللہ دے نبی جی میرے اتے حد قائم کرو نام، میرے اتے حد قائم کرو نام۔ اللہ دے نبی جی میں زنا دی وجہ تو حاملہ ہو گئی ہوں۔ اللہ دے پاک پیغمبر فرما دینے اے نی عورت جدوں تو بچے نو جنم دے دینا پھر تو میرے کول آئیم تے اون دے پڑوسی نو کہندے نے، اون دے قریبی رشتہ دار نو کہندے نے تو ایندا اچھی طرح خیال رکھنا ہے، اس عورت دی حفاظت کرنی ہے۔ پھر عورت واپس چلی گئی، انہیں جدوں بچہ جنم دے دیتا پھر بچے دی رضاعت کروائی، پھر وہی قریبی رشتہ دار اس عورت نو اللہ دے پاک پیغمبر کو لے کے آیا نام۔ آنا میرے برادر سن نام، اس عورت نے توبہ کیویں دی کیتی ہے، میں تینوں دس رہا توبہ قبول ہون دیاں چار شرطاں نے، چار شرطاں تو توبہ کر رہے ہیں، جڑے گناہ تو توبہ کر رہے ہیں انہوں پکا پکا چھڑ دے، جڑے گناہ تو توبہ کر رہے ہیں اس گناہ دے اتے شرمندہ ہونا، آئندہ نہ کرن دا عزم کرنا، اور چوتھی بات پکی سچی توبہ کرنا۔ ہن اے عورتیں انہوں پتہ زنا دی حد دے ویم کہ لوگ گڑا کھودن گے، اس گڑے دے اندر اس عورت نو کھڑا کر دیتا جائے گا، لوگ پتھر مار مار کے انہوں قتل کرن گے۔ انہوں پتا بھی ہے انہیں اتنی دیر صبر کیتا، بچے نو جنم دیتا، اپنا ارادہ نہیں بدلیا، رب العالمین دا ڈر سینا انہیں دنیا والی سزا قبول کی تھی، آخرت والی سزا تو بچی، انہوں پتا سی آخرت والی سزا بڑی سخت نام۔ اے ان قریبی رشتہ دار عورت نو لے کر کے آمینہ دے لال کو لایا نام، آپ صلی اللہ علیہ وسلم نے حکم دیتا نام اس عورت دے کپڑے سختی دے نال بند ہو، عورت دے کپڑے سختی دے نال بند دیتے گئے، اس عورت نو میں کھلے میدان دے اندر لجایا گیا نام، اس میدان دے اندر گڑا کھود کے اس عورت نو انج کر کے کھڑا کر دیتا نام، اس عورت نو کھڑا کر کے لوگ آسے پاسے جمع ہو گئے، لوگ پتھر مارنا شروع کر دیتے، پتھر مار مار کے اس عورت نو قتل کر دیتا، اس عورت نو مار دیتا پتھر مار مار کے۔ اور کون لوگ کھڑے سی، انہوں نے حضرت عمر رضی اللہ عنہ نبی کریم صلی اللہ علیہ وسلم نے جدو اس عورت دی نماز جنازہ پڑھائی تے عمر رضی اللہ عنہ فرماتے نے اے اللہ دے نبی جی تسی اس بدکار عورت دی نماز جنازہ پڑھاؤ گے؟ تے آمنہ دلال نے الفاظ کی بولے اوے عمر تو نہیں جاندا لقد تابت توبتن، اوے عمر تو نہیں جاندا اس عورت نے ایسی توبہ کیتی ہے اگر اے توبہ مدینے دے 70 بندیاں دے اندر تقسیم کیتی جائے نا تے اللہ اس توبہ دی برکت دی وجہ تو 70 بندیاں نو ہی معاف فرما دے وے۔ 70 بندیاں دے اندر اے توبہ تقسیم کیتی جائے، جڑی توبہ اس عورت نے کیتی ہے
اللہ پاک 70 دے 70 بندیاں نوں ہی معاف کر کے جنتاں دا وارث بنا دے وے۔ آ نہ میرے برادر ایویں دی توبہ کرنا، ایویں دی توبہ ہونی چاہیے۔ چار چل لگ جان اے دنیا دے اندر تھوڑی بہتی سزا تے انہیں برداشت کر لینا، لیکن کنی پیاری تے کتنی اعلیٰ توبہ کیتی۔ آمینہ دے لال انیاں بادشاہ تعریفاں کر رہی، آنے ایک اور بندیم بنی اسرائیل دا آمینہ دے لال فرما دینے انہیں 99 قتل کر لینا، انہوں تھوڑا جا دب دا ڈر پیدا ہویا نا، تے انہیں ادھر ادھر پتہ کرنا شروع کیتا۔ عالم دین دا ایک راہب دے کول انہوں بھیجا گیا، اس راہب نوں جا کے انہیں دسیا میں 99 قتل کر کے آیا ہوں، کیا میرے وہ مینوں معافی مل سکتی ہے؟ اے راہب کہتا ہے نہیں تینوں معافی نہیں ملنی، اوہ تم بڑا بڑا گناہ کیتا ہے۔ اور اب دا قرآن بھی دس رہی نا من قتل فکأنما قتل الناس جميعا، جڑا بندہ ایک بندے نو قتل کر دے وے او گویا کہ میں انہیں سارے بندیاں نو قتل کیتا ہے، ساری انسانیت نو قتل کیتا ہے۔ قتل اتنا برا گناہ ہے، اتنا بڑا گناہ ہے، اس بندے نے 99 قتل کیتے ہوئے نے، اور ویندی کسر اس راہب نو قتل کر کے پورا 100 قتل ہو گیا۔ اس تو بعد پھر دوبارہ چلیا نا کسی اور عالم دین دے کول گیا نا، ان دے کول سوال کیتا میں 100 قتل کر چکیا ہوں، کیا مینوں توبہ مل سکتی ہے، مینوں معافی مل سکتی ہے؟ اس عالم دین نے کیا ہاں ہاں معافی کیوں نہیں مل سکتی، تینوں معافی مل سکتی ہے۔ انہیں کیا جڑے علاقے دے اندر رہ رہے ہیں اس علاقے نو چھڑ دے تے فلانی بستی اوتھے نیک لوگ رہندے ہی، اوتھے اللہ دے ولی رہندے ہی، اوتھے چلا جا، اوتھے چلا جا، اوتھے جا کے نیکیاں کر، رب العالمین کول گناہاں دیاں معافیاں منگ۔ انہیں اپنی بستی چھڑ دیتی نا، اس بستی دا سفر شروع کر دیتا، اس بستی دی طرف جا رہے ہیں، آلے ادھے تو تھوڑا جا زیادہ ہی سفر کیتا ہے نا، تے انہوں رستے دے اندر ہی موت آ جاندی ہے۔ ہن جنت والے فرشتے بھی آ گئے، جہنم والے فرشتے بھی آ گئے۔ جہنم والے کہندے نے 100 بندیاں دا قاتل ہے، ایندی روح اسی کڈاں گے، لیکن جڑے جنت والے نے وہ کہندے نے ایندا ارادہ تے اچھا سی نا، اے نیت تے کر چکیا سی کہ میں معافیاں منگاں گا، اے اس نیک بستی دی طرف بھی آ رہا سی، اس وجہ تو ایندی روح اسی قبض کراں گے۔ انہاں دے اندر جھگڑا ہو گیا نا، رب کریم نے ایک فرشتے نو انسانی شکل دے اندر انہاں دے کول بھیجا، اس فرشتے نے انہاں دا آ کر کے فیصلہ کیتا نا کہ تسی زمین دا حصہ ماپو، جدھر بندہ زیادہ چلا گیا ہوئے نا او زمین اس بستی والیاں دے نال یہ شمار ہوئے گا، اس بستی والیاں دے اندر ہی شمار اندا ہوئے گا۔ فرشتیاں نے زمین نہ پینا تے اے جڑا بندہ سی نیک بستی دی طرف ایک بلشت اگے ود چکیا سی تے انہوں نیک فرشتیاں نے لے لیا تے اللہ رب رحمان نے اس بندے نو معاف کر دیتا۔ انہیں کلی نیت ہی کیتی ہے، نیکی کوئی بھی نہیں کیتی۔ اللہ پاک دلاں نو جان دئی، اللہ دلاں نو ویکھدا ہے، چہریاں نو رب رحمان نہیں ویکھدا، اللہ دلاں دے اندر جھانکدا ہے میرے بندے دے دل دے اندر کی ہے۔ انہیں پکی سچی توبہ کیتی سی نام، پکا ارادہ کیتا سی نام تے سفر شروع کر دیتا سی۔ نیکی کوئی بھی نہیں دی، گناہ ہی گناہ نے 100 قتل کر چکے، اور قتل اتنا بڑا گناہ ہے، انہیں 100 قتل کیتے ہوئے نے نیکی کوئی بھی نہیں کیتی، لیکن میرے رب دا رحم، میرا رب اینا رحم و کرم کرنے والا ہے، اللہ نے صرف نیت دیکھ کے ہی اس بندے نو معاف فرما دیتا۔ شرط ہے کہ پکی تے سچی توبہ کیتی جائے۔ توبہ جدوں انسان کرے کسی گناہ تو پھر 4 شرطاں لازمی ہونیاں چاہیے نے کہ دوبارہ یہ گناہ نہیں کرنا، اس گناہ نو چھڑنے، توبہ کردے ہوئے شرمندہ بھی ہونے، اور چوتھی شرط پکی تے سچی توبہ کرنی۔ پھر رب رحمان رنگ لائے گا، پھر رب العالمین رنگ لائے گا، تے تمہیں کیا کرنا؟ رب العالمین دے دربار دے اندر آ کے کیا کرنا؟ اوے معافیاں دے کلم جو پھر اللہ سونیا، اے وہی الفاظ یاد رکھ دیں، اللہم اغفر لی، ان دا معنی ہے ہوئی اللہ میں نو معاف کر دے، اوے معافیاں دے کلم جو پھر اللہ سونیا، گل اے پسند تینوں دے
میرا اللہ سونے او چنگا ہاں یا مندہ ہاں آخیر تیرا بندہ ہاں اوے تمہیں تے میں رب نو کیا کرنا اوے چنگا ہاں یا مندہ ہاں آخیر تیرا بندہ ہاں آندے آندے ہو گئی مینو دیر اللہ سونے معافیاں دے کلم اچ پھر اللہ سونے اوے تیریاں عطاواں اگے میریاں خطاواں کی مالکا تیریاں رحمتاں دے اگے میریاں غلطیاں کنیاں گنے بالکل تھوڑیاں جیاں نے او تیریاں عطاواں اگے میریاں خطاواں کی تنا دے مقابلے نہیں سیر اللہ سونے معافیاں دے قدم چ پھر اللہ سونے گل اے پسند تینوں دیر اللہ سونے گن گن اللہ جی خطاواں دساں کیڑیاں گن گن اللہ جی خطاواں دساں کیڑیاں مچ گیا میرے تو ہنیر اللہ سونیا معافیاں دے کلم اچ پھر اللہ سونیا گل اے پسند تینوں دیر اللہ سونیا اوے اللہ رب رحمان دلاں نو ویکھ دئیم اللہ تے دلاں نو پرکھ دئیم 99 قتل کرن والا قاتل اے شیر ہوندے تے بالکل فٹ ہو رہا نام مچ گیا میرے کولوں ہنیر اللہ سونیا تمہیں کیا کرنا اللہ بڑے گناہ ہو گئے بڑیاں غلطیاں ہو گئیاں بڑیاں زندگی دے اندر کمیاں کوتاہیاں ہو گئیاں لیکن ربا تیریاں تے رحمتاں ہی بڑیاں نے اللہ تیریاں رحمتاں ہی بڑیاں وسیع نے اللہ میں گناہگار تے اپنی رحمتاں فرمانا اللہ میں گناہگار نو معاف فرمانا رب دے دربار دے اندر آنا آوازاں لگانا رب العالمین تیری پکار سنے گا بھی تینوں معاف بھی کرے گا آن میرے برادر آج دے جمعہ المبارک دا تیسرا پوائنٹ توبہ دے فائدے کی ہون گے تو رب دے دربار دے اندر آئے گا تینوں فائدہ کی ملے گا آن رب دا قرآن سن 28واں پارہیم سورہ تحریم دے اندر اللہ رب رحمان اعلان فرما رہے ہیں یا ایوہ الذین آمنوا توبوا الی اللہ توبۃ نصوحا ایمان والے اللہ دے ہاں سچی تے پکی توبہ کرو فائدے کی ہوں گے رب کریم دا قرآن دس رہے ہیں پہلا فائدہ عسى ربکم ان یکفر عنکم اور گل بن جائے گی اللہ فرماندے نے پہلا فائدہ یہ ہوئے گا ساڈے دربار دے اندر آئے گا معافیاں منگے گا اسی تیرے گناہ معاف فرما دیاں گے پہلا فائدہ گناہ معاف ہو جان گے اور دوسرا فائدہ کتنا بڑا ہے آنا سورہ فرقان کھول رب العالمین دا قرآن اعلان کر رہے ہیں اللہ من تابا وآمن وعمل عملا صالحا فأولئک یبدل اللہ سیئاتہم حسنات اللہ فرماندے نے او بندے جڑے توبہ کردے نے جڑے رب العالمین دی طرف رجوع کردے نے رب العالمین دے دروازے تے آ جاندے نے ایمان بھی لیاندے نے اور نیک اعمال بھی کردے نے اللہ رب رحمان انہاں دیاں خطاواں نو انہاں دیاں غلطیاں نو نیکیاں دے اندر بدل دیندا ہے اتنا بڑا فائدہ دوسرا فائدہ نیکیاں بدل گناہ جڑے نہیں اور نیکیاں دے اندر اللہ رب رحمان بدل دے گا اور تیسرا فائدہ رب کریم دا قرآن اعلان کر رہے ہیں یدخلکم جنات تجری من تحتها الانہار
ओए मोमिन जिंदी वजह तो मेहनत ते कोशिशां करदा है, रब रहमान कहंदा है ए तौबा करेगा असीं उस जन्नतां दा मोमिन नूं वारिस बना देना है। और दूसरा मुकाम सूरह मरियम दे अंदर रब्बे करीम दे कुरान ने एवें नक्शा खिंचे, इल्ला मन ताब व अमिल सालिहा फउलाइका यदखुलूनल जन्ना वला युज़लमूना शैअन। अल्लाह पाक फरमांदे ने जेड़े बंदे तौबा करदे ने फिर नेक अमाल करदे ने, अल्लाह रब रहमान इन्हां नूं जन्नतां दे अंदर दाखिल करेगा और इन्हां नूं जन्नतां दे अंदर इन्हां उत्ते कोई भी जुल्म नहीं कीता जाएगा। दिल कल जन्नतुल्लती नूरिसु मिन इबादिना। अल्लाह फरमांदे ने असीं ओ जन्नतां देंगे जड़ियां जन्नतां दा असीं अपने बंदियां दे नाल वादा कीता होया है। आन मेरे बरादर तीन फायदे हो चुके हैं और चौथा फायदा अल्लाह दा रब अल्लाह दा कुरान के अंदर नाम असा रब्बुकुम वल यौमा ला युखजिल्लाहु नबिय्या वल्लज़ीना आमनू माहू। अल्लाह पाक फरमांदे ने कल क़यामत दा दिन बड़ियां सख्तियां वाला दिन, ज़लील और रिसवा कर देने वाला दिन, बड़ा मुश्किल दिन, बड़ा वड्डा दिन। अल्लाह पाक फरमांदे ने ओ दिन जिस दिन लोग अपने गुनाहां दी वजह तो सूरज दी वजह तो पसीने दे अंदर गर्क हो रहे होंगे। अल्लाह दा कुरान के अंदर उस दिन असीं इन्हां तौबा करने वालियां नूं ज़लील और रिसवा होण तो बचावांगे, इन्हां नूं खारगी तो बचावांगे, असीं इन्हां नूं ज़लील और रिसवा होण तो बचावांगे। ये चौथा फायदा होएगा तौबा दा। और पंजवां फायदा यसा नूरुहुम बैना अयदीहिम व बिअयमानिहिम यक़ूलून रब्बना अतमिम लना नूरना वग़फिर लना इन्नका अला कुल्ली शैइन क़दीर। अल्लाह फरमांदे ने पंजवां फायदा इन्हां नूं ये होएगा कि इन्हां दे दाएं बाएं रब रहमान नूर पैदा